علیہ السلام کو تور تے جاندے پے نے راستے چک بندہ ٹکریا انہیں آکھیا پیارے کلیم کدھر فرمایا اللہ نال ہم کلام ہون میرا بھی ایک کام کر رہا ہوگے فرمایا بول عرض کریا جے تیرا فلاں بندہ ان دے حصے دا ان دے نصیب ان دے مقدریں جنہ رزق ہے مولا انہوں اکو واری دے دے انہوں اکو واری دے دے اللہ دے نبی حضرت موسیٰ پاک نے فرمایا کمڑیں اکو باری سارا لے لیں گا ایک دن دو دن چار دن مہینہ خیر مک جانا ہے اس تو بعد کی کریں گا انہیں آکھا جی تسی کہہ دینا ہے میرا تو میرے رب دا معاملہ ہے حضرت موسیٰ پاک نے اللہ دی بارگاہ دے چرد کی تھی اللہ نے مان لئی پیارے کلیم دی رزق انہوں دے دیتا واپسی آئے او ٹیک لگا پیا لے بھی دعا قبول ہو گئی بڑا راضی چلے گئے کچھ دنوں تو بعد واپس آئے نا تو او ٹیک دگنے ہوئے پائے کٹن دی بجائے استعمال ہونے سی نا جی تو کٹنا چاہیے سی او کٹے نہیں بلکہ ودے پائے حیران ہوئے اللہ دے نبی حضرت سیدنا موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر جا کے عرض کی تھی مولا کٹنا چاہیے سی کٹیا نہیں ہوتا ودیا جاندہ ہے رب نے فرمایا موسیٰ میرا بندہ مینوں دتی جاندہ ہے میں ڈبل کر کے انہوں دتی جاندہ پتہ چلے آج مال اللہ دی راہ خرچ کریے تے اللہ تے جے آنکھ نو اللہ دے حکم دے مطابق استعمال کریے تے اللہ آنکھ دا نور بھی بداوے گا کہ نہیں بولو تو صحیح نا یعنی غوث پاک دے متعلق تو سیاں دے ہو کہ غوث پاک فرماندے نے ساری دنیا نو انج میں نا جی میں ہاتھ دیا تھیلی دے رائی دا لانا لے انج کوئی ویک سکتا ہے او میں کیا کمڑے آتا نو سوری کائی نہیں دین دی نہ ولیاں دی شان دی غوث پاک نے انہ زہد کٹیا ہے اللہ پاک دے حکم دے آنکھ نو انہ استعمال کیتا ہے جی میں رب نے آنکھے آئے آنکھ غوث پاک نے اتنا ہی استعمال کیتی ہے کہ ہون غوث دی آنکھ نو اللہ نے وہ مقام عطا کر چھڑے آئے بلکہ حدیث پاک دے مطابق غوث پاک دی آنکھ دے وچ اللہ نے اپنا نور عطا فرما چھڑے آئے اے نور دی برکت ہے غوث پاک دی آنکھ دا کمال نہیں ہے اے اس اللہ دے نور دی برکت ہے کہ غوث پاک ساری دنیا نو انج ویندے نے جویں رائی دا دانا ہاتھ دی تے لیندے ہیں غوث دی آنکھ دا کمال نہیں جڑا اللہ نے نور دیتا ہے بولو تو صحیح جڑا رب نے غوث پاک نو نور دیتا ہے اے ان دا کمال ہے کہ جدو بندہ رب دے قریب ہو جاوے کوئی بندہ ایس ایچ او دے قریب ہوئے تو چاک کے چون دے پیر تھلے نہیں لگ دے یہ میں ہے کہ نہیں وزیر اعظم دے قریب ہوئے یا ایم این اے ایم پی اے دا بیلی ہوئے تے سارے چاکر نو پتہ ہوندہ ہے وہ اے ایم این اے دے نیڑے اپنا کام تھانے کچھری والا اس کراونا ہے او پورے چاک دا نمبردار بن جاندہ ہے تے جیڑا رب دے نیڑے ہو جاوے آئے ہائے بولو تو صحیح جیڑا نمبردار یا چاک دا بندہ ایم این اے دے نیڑے ہوئے ان دے پیر زمین تے نہیں لگ دے تے جیڑا خدا دے نیڑے ہوئے وہ پھر خدا دی پوری خدائی تے تصرف کر رہا ہے جیوے چاندہ ہے رب ہوئے کر چڑھ رہا ہے